والا یا حرام کھانے والا اس کا پیٹ ایک بڑے ڈرم کی طرح ہوگا اور اس میں سانپ رینگ رہے ہوں گے۔ آخری بات، اللہ نے اپنے قرآن میں فرمایا کہ لوگو یتیموں کا مال نہ کھاؤ۔ یہاں میری امت کے علماء زلو فازلو کا ارتکاب کرتے ہوئے یتیموں کا مال کھانے سے باز نہیں آتے۔ کئی چچا اپنے یتیم بھتیجوں کی زمینیں ہڑپ کر گئے، بیوائیں اور یتامہ سڑکوں پہ رل جاتے ہیں، ان کو شرم نہیں آتی۔ یتیموں کا مال کھانے والوں سن لو، پہنچا دیجئے ان تک یہ بات کہ رب کا قرآن کہتا ہے ان الذین یاکلون اموال الیتامى ظلما، جو یتیموں کا مال ظلم کر کے کھائیں گے، انما یاکلون فی بطونہم نارا، وہ اپنے پیٹوں میں جہنم کی آگ بھر رہے ہیں۔ حاجوی کیتی جاندے ہو تے لو وی پیتی جاندے ہو، حاجوی کیتی جاندے ہو تے لو وی پیتی جاندے ہو، دلان دے دھٹ تے سیندے نہیں او ٹوپیاں سیتی جاندے ہو، او نفساں تے چھری تے پھیرتے نہیں دمبے کیتی جاندے ہو، فرض پلائی بیٹھے ہو تے نفلانی تی جاندے ہو، کھا کھا مال یتیماں دا بھج بھج مسیتی جاندے ہو، کچھ سانو بھی دسو لالا جی اے کی کیتی جاندے ہو۔ یتیم کمال کھانے والا اپنے پیٹ میں جہنم کی آگ بھر رہا ہے۔ حضرات یہ 6-7